بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پڑھ لو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ واجب الاحترام استاد القرآن استاد محترم حضرت علامہ مولانا قاری اللہ سیدی صاحب دامت برکاتہ العالیہ اور دیگر معزز دوستو بھائیوں، دربار شریف کے احاطے دے اندر حضرت قبلہ پیر لال حیدر شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ دے قدماں دے وچ بیٹھ کے حضور دے ذکر دی محفل وچ اسی حاضر ہیں۔ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے کہ رب تعالیٰ ساری حاضری کو قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، قرآن پاک دے بڑے مشہور الفاظ میں تواڈے سامنے تلاوت کیتے۔ اللہ رب العالمین ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، سبحان اللہ، اے محبوب علیہ السلام اساں تواڈی ذات دی خاطر تواڈے ذکر کو بلند فرما دیتا۔ سبحان اللہ۔ حضور والا نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ والتسلیم نو اللہ پاک نے ہر کمال، ہر عزت، ہر عظمت جداگانہ حیثیت نال عطا فرمائی ہے۔ نبی کریم علیہ السلام نو اللہ پاک جو عطا کردا ہے، حضور علیہ السلام نے کسے وصف، کسے صفت نو بیان کر کے اللہ پاک پھر حضور علیہ السلام عطا دا ذکر نہیں کرتا، بلکہ جتھے اللہ تعالیٰ اپنے محبوب نو عطا کرتا ہے اتھے حضور علیہ السلام دے اوصاف درمیان نبی پاک علیہ السلام دی نبوت و رسالت دا بیان کیتے بغیر حضور نو ڈائریکٹ آپ دی ذات کو مخاطب فرما کے اللہ رب العالمین ارشاد فرماندا ہے محبوب اساں تواڈی خاطر اے کیتا۔ مثلا دوستو اے جڑی حضور دے رفت ذکر والی بات ہے، اے وچ اللہ تعالیٰ نے نبی پاک کو مخاطب کیتا ہے اور فرمایا ہے کہ اساں تواڈی ذات دی خاطر تواڈے ذکر نو بلند فرما دیتا۔ حضور علیہ السلام کی نبوت اور رسالت کا ذکر نہیں، یہ نہیں فرمایا کہ اساں اس نبی دے ذکر نو بلند کر دیتا، اساں اس رسول دے ذکر نو بلند کر دیتا، یعنی حضور دی صفت بیان نہیں کیتی، ڈائریکٹ نبی پاک کو مخاطب ہو کے فرمایا ہے اے محبوب اساں تیری ذات دی خاطر تیرے ذکر نو تیرے واسطے بلند کر دیتا۔ یعنی دنیا نو رب اے دسنا چاہتا ہے کہ اے محبوب دیاں عظمتاں تے شاناں صرف اس وجہ تو نہیں، یا ساڈیاں عطاواں صرف اس وجہ تو نہیں کہ ساڈا نبی رسول اور نبی ہے، فرمایا اسی اس محبوب نال اونج پیار کرنے ہیں، اے دی ذات نال پیار ہے سانو، اسی جو بھی کرتے ہیں اے دی پاک ذات دی خاطر کرتے ہیں۔ آکو سبحان۔ تسی ویکھو انا اعطیناک الکوثر، اے حبیب اساں تانوں کوثر عطا فرمایا۔ ہن اوتھے بھی حضور دا نام ہی ذکر نہیں، نبی پاک دی صفت ذکر نہیں، یہ نہیں فرمایا کہ اساں رسول نو کوثر عطا فرمایا، اساں نبی نو کوثر عطا نہیں،
اے محبوب اساں تواڈی ذات نو کوثر عطا فرمایا، یعنی عطا ہومن دے وچ اللہ نے جیڑی عطا حضور نو کیتی ہے او دے وچ اللہ تعالیٰ نبی پاک دے اوصاف نبوت اور رسالت بہت بڑا وصف ہے۔ اللہ انہاں نو بھی ذکر نہیں کردا تاکہ کوئی اے نہ سمجھے کہ اے جیڑیاں چیزاں رب عطا پیا کردا ہے اس وجہ تو کر رہے ہیں کہ حضور نبی اور رسول انتا فرمایا نہیں، مینوں محبوب دی ذات نال پیار ہے، میں جو کچھ کردا محمد دی ذات واسطے کردا۔ آنکھوں سبحان اور حضرات گرامی قدر اللہ جو بھی کردا ہے جو کچھ دیندا ہے او دے واسطے اللہ اے نہیں آدا کہ محبوب اساں تانوں ہونا عطا کیتا ہے، نہیں، یا اساں تہاڈا اے ہونا تانوں اس شان دا عامل بنایا، بلکہ ماضی دا سیگا استعمال کر کے گزرے ہوئے زمانے دا اللہ نے ورفعنا لک ذکرک، اے محبوب اساں تواڈے ذکر نو تواڈی خاطر بلند کر دیتا، یعنی اج تو تسی بلند نہیں، جداں تواڈی خلقت فرمائی ہے محبوب اساں ادھر دا تانوں بلند کیتا ہے، تانوں کہہ دے بلند کرن دا محتاج نہیں بنایا، جے تواڈا ذکر کرنا ہے اس اپنے آپ نو بلند کرنا ہے، تانوں تو میں بلند فرما دوں۔ سبحان اللہ، جنہیں ذکر کرنا وہ حضور نو بلند کے کرنا ہے، ساڈی کی اوقات ہے ایسا نبی پاک نو بلند کر سکا ہے، انہوں تو اللہ بلند، انہوں تو اللہ بلند فرمایا ہے۔ اے محبوب اساں تواڈی ذات واسطے تواڈے ذکر نو بلند فرما دیتا، اساں تواڈی ذات واسطے تانوں کوثر عطا فرمایا، جتنیاں اللہ دیاں عطاواں نے ساریاں اللہ تعالیٰ نے ماضی دے سیغے وچ تعبیر فرمائیاں نے کہ اج دی گل نہیں، اے نبی پاک جدوں میں پیدا فرمائے نے اُداں ہی میں انہاں دے سر تے سرداریاں دے تاج رکھائے نے۔ آئے الگ بات ہے، ہر گزرتے وقت دے نال نال میرے محبوب دی مقام، میرے محبوب دا مرتبہ، میرے محبوب دی عزت، میرے نبی دا مقام بلند تر ہوتا چلا جا رہے ہیں۔ تو مڑ مسلمانوں نے کیوں نہ کبھی حشر تک یا مصطفیٰ حشر تک یا مصطفیٰ ان بادشاہ تیرا، حشر تک یا مصطفیٰ ان بادشاہ تیرا، تر گئے جو کر تکبیر، اللہ اکبر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ تعالیٰ نے جدوں آیت نازل فرمائی، فرمایا جبریل میرے محبوب تو پوچھو اتدری کیف رفعت ذکرک، اے محبوب میں تیرے ذکر کو کیویں بلند کیتا ہے تسی جان دے۔ اللہ دے محبوب عرض کی تھی مولا تو آپ جانی جانے، تو آپ جاندہ ہے دس کے میں بلند کی تھی۔ اللہ فرمایا جعلتو کا ذکر میں ذکری فمن ذکرہ کا ذکرانی، اے میرے محبوب میں تینوں اپنا ذکر بنا دیتا۔ علماء بیٹھے انہیں کلو پوچھو
اللہ نے اے نہیں فرمایا جعل تو ذکر کا ذکری کہ میں تیرے ذکر نو اپنا ذکر بنا دیتا ہے، بلکہ اللہ فرمایا جعل تو کا ذکر میں تیری ذات نو اپنا ذکر بنا دیتا ہے۔ حضور دا وجود اللہ دا ذکر ہے، نبی پاک دی ذات اللہ دا ذکر ہے، حضور دا وجود اللہ دا ذکر ہے۔ مسلمانوں توجہ فرمائیے گا، اللہ اکبر حضور دے نامہ وچوں معلوم ہویا ایک نام اللہ دا ذکر ہے، ذکر اللہ، یہ نبی پاک دا نام ہے۔ توجہ فرمائیے، اللہ نے قرآن وچ ایک اور جگہ تے فرمایا قد انزل اللہ الیکم ذکر الرسول۔ اللہ نے تواڈی طرف ذکر رسول نو نازل فرمایا ہے۔ اللہ نے اس آیت وچ نبی پاک نو نام ہی ذکر دا عطا فرمایا ہے۔ مسلمانوں پتہ چل گیا لوگاں دے تا ذکر ہوندے نے، لوگاں دے تا ذکر کیتے جاندے نے۔ مسلمانوں کملی والا ہوئے جنوں رب نے جدی ذات نو اپنا ذکر بنا چھڑیا ہے۔ ذکر کسے نال ایک اٹیچ نہیں ہویا جی میں حضور نال اٹیچ ہوئے۔ لوگاں دا ذکر کیتا جاندہ ہے، ذکر نام نہیں ہوندہ لوگاں دا، تے کملی والے نال ذکر دا ان تعلق ہے جو اللہ پاک نے نبی پاک نو اللہ اکبر نامی ذکر دا عطا فرما دیتا ہے۔ مسلمانوں میرے محبوب علیہ السلام اذان ہوئے، نماز ہوئے، صلاۃ ہوئے، سلام ہوئے، جو گونجن ہر طرف سونا ترانے سارے تیرے، جو گونجن ہر طرف سونا ترانے سارے تیرے، خدا فرما یا محبوبہ زمانے سارے، حضور والا دور کسے نبی دا ہوئے، ذکر ساٹھے نبی دا، زمانہ کسے دا ہوئے، ذکر ساٹھے نبی دا۔ حضرت آدم علیہ السلام نے جنہ وسیلہ دیتا ہو ساٹھا نبی، نوح علیہ السلام نے اللہ اکبر جنہ وسیلہ دیتا ہو ساٹھا نبی، ابراہیم علیہ السلام نے رب کو کعبے کی مزدوری وچ منگیا ہو ساٹھا نبی۔ لوگ مسیطہ بڑے دن کاری صاحب تے نیک بندیانوں بلا کے آدھن حضور پہلی جماعت تساں پڑھاؤ، مسجد دا افتتاح کرنا ہے۔ ابراہیم نے کعبہ بنایا تے کعبے دا افتتاح نفلاں نال نہ فرمایا بلکہ دعا نال فرمایا۔ ہن کعبے دی عمارت بن گئی، افتتاح دا جدوں ٹائم آیا اللہ دے خلیل نے دعا منگی، لوگ نفلاں نال مسیطاں دا آغاز کریں دل، اس حضرت ابراہیم نے دعا نال آغاز کیتا تے کیڑی دعا، ربنا وابعث فیہم رسولا، میرے اللہ تیرا گھر میں بنا دیتا ہے، وسام والا محمد تو عطا فرما دے۔ آکو سبحان اللہ۔ حضور والا ذکر نو ساڈی سرکار نال ان تعلق ہے کہ مسلمانوں جدو آدم علیہ السلام زمین تے اتارے گئے کو لبو سری
لنکا دیا پہاڑاں پہ حضرت آدم علیہ السلام اتارے گئے، اما حوا جدے دے پہاڑاں پہ اتاریاں گئیاں۔ حضرت آدم اکیلے، انسان کلا ہوئے تا پریشان ہوتا ہے۔ آدم علیہ السلام دے دل اقدس تے پریشانی تاری ہوئی، وحشت تاری ہوئی۔ اللہ فرمایا جبریل جی مولا فرمایا میرے آدم دی پریشانی دور کر۔ یا اللہ کیویں دور کرا؟ فرمایا آدم دے کول ون کے اذان دے۔ اچھا مالک اذان دے ماں، اذان چ تیرا نام تا لونا ہی لونا ہے۔ نبوت والی جگہ تے کیدا نام لواں؟ جدا میں نبوت اور رسالت دی تصدیق دیونی ہے او دے وچ میں کہدا نا لواں۔ اللہ فرمایا جبریل دور اگرچہ آدم دے لیکن تعریف تے ذکر میرے رسول دا ہے۔ اذان کیڑی دے مسلمانوں؟ اذان ہی دتی گئی اشہد ان محمد رسول اللہ۔ حضور دا نام آیا تے آدم دے دل نو سکون آیا۔ تیرے نام وچ رب رکھیاں شفاعتیں، او تیرے نام وچ رب رکھیاں شفاعتیں، تیرے نام وچ رب رکھیاں شفاعتیں، تیرا نام لیا ٹل جاندیاں بلاویں، تیرا نام لیا ٹل جاندیاں توجہ ہے صحیح؟ حضور والا مصر دی ایک اماں وڈیری عمر دی مائی ہمیشہ جدا کوئی انہوں مشکل آوے نبی پاک دا نام چاہوے مشکل حل ہو جاوے۔ دنیا میں چودائیو معمول ریا جدا مر گئی قبر چ گئی تے منکر نکیر آ گئے، انہاں آکے سوال کیتا من ربوں کا؟ اماں ڈر گئی کالی قبر دے اندر، وہ دنیا والی عادت یاد آئی، اکھی تے ہاتھ رکھ کے اماں نے آکھیا یا محمد یا محمد۔ مسلمانوں بس سرکار دا نام آیا، اکھی اس بند کی دیا تے جدا کھولیاں تا فرشتے قبر وچ نظر نہ آئے۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے تو بنا دیتا ہے یہ نام محمد۔ اللہ اکبر۔ ایک یہودی بکریاں پیا چراوے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے شہر مبارک مدینہ دوبار پیا بکریاں چراوے، ایک بگھاڑ آیا دوڑنا ہویا، اس بکری جناب والا پکڑی کانڈتے سکتی تے دوڑ گیا۔ اس چروائے نو اس عیال نو یہودی نو پتہ چل گیا، اس سوٹی لئی تے بگھاڑ دے پچھوں دوڑیا، بکری بگھاڑ دے منہ وچوں چھک لئی۔ مسلمانوں جدا بکری چھکی بگھاڑ دوڑ کے بن کے جناب اچھے جائے ٹیلے تے بے کے جویں انسان بلے دنوں میں بولن لگ گیا۔ یہ یہودی حیران ہو گیا، میرے اللہ بگھاڑ کدے نہ بولے کیوں بولن لگ گئے؟ مسلمانوں ہو سکیا کیوں حیران ہے؟ ہو سکا بیٹی تو بول پہ ہے، بگھاڑ کدے نہ بولے تو کی میں بولے ہیں؟ میں اس گل تے حیران ہاں، ہو سکا یار تو میرے تے حیران ہے، میں تیرے تے حیران ہاں، ہو سکا کیویں، ہو سکا میں کیویں نہ حیران ہوا جو اللہ دا محبوب
مدینے پاک وچ جلوہ گر ہو گیا ہے تے غیب دیاں خبراں بیٹھا دیندا ہے تے تو اجے تائیں انہاں دا کلمہ پڑھ کے مسلمان نہیں ہویا میں تا تیرے تے حیران ہاں ہو سکا انہاں دی کوئی نشانی ہو سکا نشانی منگنا چاہنا تے سن میرے کولوں بکری چھڑائی گئی ہو سکا ہاں چھڑائی ہے ہو سکا بند انہاں دا کلمہ پڑھ تیریاں بکریاں نہ رکھا میں ہو جا سنا جڑا محمد پاک نہ ہو جاوے نا جنگلاں دے جانور بھی ہوتی نوکری تے غلامی کرے مسلمانوں جدوں حضور پیدا ہوئے ولادت والی رات جانور مبارک بادیاں پیدا دیاں مسلمانوں لوگاں دے بچے پیدا ہوندے رشتہ دار مبارک باد دیندے محلے دار مبارک باد دیندے دوست احباب اج تائیں کدی سنیا نے جو کوئی پیدا ہویا ہوئے تے جانور مبارک بادیاں دتیاں ہون مکے دے جانور مشرق والے جانور مغرب والیاں نو مغرب والے مشرق والیاں نو توڑ توڑ کے مبارک بادیاں پہ دیتے ہیں آدھن توانو مبارک ہوئے اللہ دا محبوب آگے رل خوشیاں یار مناؤ اللہ نے کرم کمایا سادہ کملی والا مکے دے جانور مبارک باد پہ دیتے ہیں کبیروں کیوں نہ دے میں اے ساری کائنات دے بادشاہ اللہ نے اتنی عظمتات دے بلندیاں عطا فرمائیں مسلمانوں تیرے باغ بہار گلزار لکھا ایک ٹکڑا کڑا میں بھی صحیح او دنیا نے مفاظت ادھکاری لکھا ایک مصرف لگڑا میں صحیح تیرے اونٹا گائی تیرے بڑے رکھا ایک لیلا مجڑا میں صحیح تیرے شیرہ سے کل سنگر وے حیدر ایک کتے اونٹ گڑا بس اماری مادی گل سنا حلیمہ دے آنگن وچ محبوب آئے مسلمانوں لوگاں دے بچے دیہاڑیاں وچ اتنے تیار نہیں ہوندے جتنے حضور گھنٹیاں وچ تیار ہوئے کوئی سالاں وچ اتنا نہیں تیار ہوندا جتنا حضور مہینیاں وچ تیار ہوئے 2 سال کی عمر شریف ہوئی فصیح عربی زبان بولن لگ گئے اما حلیمہ نال گلاں باتاں کرن لگ گئے ایک دن آکھن لگے اما مینوں اجازت دے میں اپنے ویر تے بہن نال بکریاں چراواں ماں حلیمہ نے آکھیا میرے پتر تو سرداراں دا پتر ہے میں تینوں نہیں بھیج سکتی نالے جنہاں دے محمد ورگے بچے ہون او ماما کدوں آکھیاں تو جل کریں لیکن حضور علیہ السلام نے مجبور کیتا ماں مینوں منجن دے اصرار کیتا حلیمہ انکار نہ کر سکی حضور نال گئے حلیمہ ساتھیا دا بیٹا تے بیٹی جدوں واپس آئے انہاں کیا اما ساڈے عربی ویر دی بڑی شان ہے اج بدل سایہ کردے رہن اج جڑیاں بکریاں انہاں دا ارد گرد طواف کردیاں رہیاں اللہ اکبر تے جنگلاں دے جانور سلام کردے رہن مسلمانوں جدوں واپس آ گئے اما حلیمہ دیاں میں فیصلہ کر لیا دوبارہ نہیں بھیجنا جدا دوجا دن ہویا حضور آکے اما میں بجنے میں آکا نہیں پتر میں نہیں جاون دیونا میرا بیٹا تے بیٹی گئے تے جدوں گئے تھوڑی دیر بعد روندے ہوئے واپس آئے کیویں آئے ہو پترو اما شیر آئے بکری جا گئے میری سرکار فرمایا اما آپ حلیمہ فرما دیا میں رو پئی آکھیا اما کیوں رونی ہے آکھیا پتر شیر بکری جا گئے جی میں چہتے رہے
تو میرا ریوڑ ختم ہو جائے گا۔ فرمایا اما رونا جے او چاہ گئے میں چھڑاون والا تیرے گھر موجودا، چل جنگل باں پکڑ کے لے آندا، انگلی پکڑ کے لے آندا، آواز دیتی جنگل دے شیرو آؤ میری اماں دی بکری کنے چاہیے مینوں دسو۔ مسلمانوں حلیمہ فرما دیا نے جنگل دے شیر کٹھے ہو کے 12.5 پیرا بنا کے کھڑے ہو گئے۔ سرکار پوچھا کہے چاہیے؟ ایک ودیا اس کا نور میں چاہیے۔ فرمایا کیوں چاہیے؟ اس کا کھاتی کوئی نہیں، چاہیے ضرور ہے، کھاتی نہیں کتھے حضور امن امان ہے۔ فرمایا چاہیے کیوں ہوئی؟ اس کا کل تساں آیا ہوئے اساں دیدار کر دے رہے ہیں، آج نیوے آئے بہانہ بنایا ہے، بکری چاہ رہی ہے، محمد چھڑانا آئے گا، دیدار عطا ہو جائے گا۔ اس شفا دے سب پروان عشق تیرے سب دیوان، اس شفا دے وہ سب پروان، پیارا جا کیا ہی پیر انوکھڑا آیا کل نبیاں کا پیر، او پیر انوکھڑا آیا کل نبیاں کا پیر۔ جو ہے صحیح سبحان اللہ۔ میری سرکار تاؤن مسلمانوں جنہ دیا مت شیطان رویا، چیلیاں پوچھیا استاد جی اتنا دلوئے رو کے آج کیوں روئے؟ ڈول گئے آدم نال مقابلہ تین کیتا، نوح نال مقابلہ تین کیتا، خلیل نال مقابلہ تین کیتا، ہن کیوں روئے ہیں؟ اسا کیا اتھے تا بندے کلمہ نال پڑھ گئے، یہ او آئے جو نگاہ اٹھائی پتھر کلمہ پڑھ جان گے۔ ایدی امت وچ ایو جے بلی پیدا ہون گے جڑے ہزاراں تے لکھاں کلمے پڑھان گے، ایدی امت وچ غریب نواز پیدا ہون گے، باو سلطان پیدا ہون گے، غلام حسن سواگ پیدا ہون گے، اولیاء ایو جے پیدا ہون گے جڑے لکھاں کلمہ پڑھا کے مسلمان کرن گے۔ مسلمانوں حضور تا حضور میرے نبی دی امت وچ ایک فقیر، میں صرف ایک گل سناواں، عارفاں دے سلطان جھنگ دے شہزادہ ہے، نا پیر باو سلطان ہے، بچپن آپ دا شور کوٹ دے شہر وچ گلیاں وچ نکل دن، ہندو ویدن سکھ ویدن ویدیاں سار کلمہ پڑھ کے مسلمان ہو جاندن۔ مسلمانوں آخر کارنا کیا آپ نے والد نو اپنے بچے نو باہر نہ نکلن دیتا کر، انہوں ویک کے لوگ کلمہ پڑھ جاندن۔ مسلمانوں ایتا بچپن دا عالمے تے جدا جوان ہوئے، مسلمانوں جوان ہوئے تے جڑا ویکھے او کلمہ پڑھ جائے۔ ایک دن آپ بیمار ہو گئے، مریداں نو گلیا شور کوٹ شہر وچ ایک سکھ حکیم ہے، او دے کولوں ون کے دوائی اونوں آکھو ساڈا پیر بیمار ہے، طبیعت چیک کر دوائی دے۔ جدا خلیفے گئے او سکا میں تواڈے پیر دی دوائی نہیں دیندا، نہ میں چیک کرنا کیوں؟ او سکا تواڈا پیر ایو جے ہے جڑا کول ونجے او مسلمان ہو جاندا ہے، میں مذہب کا نہیں ہٹاونا۔ انہاں ترلے کیتے
پیر علی لے آؤ سکن نہیں ہکا گل منے نا پیر دا چولا گلا نہ لواؤ میں سنگ کے بیماری معلوم کر لے سا تے میں مڑ دوا دے سا مسلمانوں سلطان صاحب کو خلیفے آ گئے عرض کی تھی غریب نواز او دوائی نہیں دیتا آدھے میں جڑا بندہ تواڈے پیر نو ملے او کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے میں مذہب تا نہیں وٹاونا میں جناب والا ایک گل کر سکنا کمیز بھیجو لے آؤ گل لالی میں ویک کے بیماری سنگ کے معلوم کرے سا دوائی دے سا تواڈا پیر ٹھیک ہو جاسی مسلمانوں عارفان سلطان جلال چاہ گئے چولا لہایا لہا کے خلیفیانوں پکڑایا تے جدا لے کے جاون لگے فرمایا سکھڑی دا پتر جے پاؤ دے چولے تے مسلمان نہ ہویا تا میں بھی محمد دا غلام نہیں آیا چولا لے کے جدو آئے تے کلینک دے سامنے آئے سلطان صاحب دا چولا نظر آیا کھڑا ہو گیا اٹھی کے پیا پڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ سکھنی دا جایا وہ مگلائے چولے سکھنی دا جایا مگلائے چولے پیا بنگار باؤ دے بھولے سکھنی دا جایا مگلائے چولے سکھنی دا جایا تے محمد دے نوکران دی شان ہے میرے قبری والے دا اپنا کی مقام ہوئے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مسلمانوں فلسطین شام مصر اے او علاقے جتے بنی اسرائیل دے ہزاراں نبی آئے لیکن اے علاقے پھر کے ویکھ لو دربار محمد دے غلاماں دے نظر آون گے پوری دنیا وچ جتھے ہی جاؤ گے قبلی والے دے غلاماں دے مزار نظر آن گے حضرت موسیٰ تے عیسیٰ دے امتیاں دے مزار نظر نہیں آن گے قبلی والے دے غلاماں دا فیض نظر آئے گا میرے مصطفیٰ نو اللہ نے ایو جیاں بادشاہیاں عطا فرمائیاں نے حشر تک یا مصطفیٰ ان بادشاہیاں تیریاں در گئے جو کر گئے آقا گدایاں تیریاں آج محفل سجائی نے حضور دی آج سٹیج بنایا ہوئے مہماناں واسطے جدا قیامت دا دن ہونے 1,24,000 نبیاں دیاں امتاں ہونیاں ساریاں امتاں تلے ہونی ہے ایک امت تے ہونی ہے سٹیج تے ہونی ہے او کیڑی امت ہونی ہے لوگو او کملی والے دی امت ہونی ہے جنہاں واسطے میدان معاشر وچ سٹیج بنایا جانا ہے او کملی والے دی امت ہونی ہے پیر بخاری دے مزار تے میلاد دی محفل کران والے ہو میلاد دی محفل جامن والے ہو یہ آج تسی حضور دا ذکر کرتے تے سن دے ہو کہ مڑ عزتاں بھی ان اللہ نے دتیاں نے کہ کل محشر وچ ساریاں امتاں تو اونچی امت محمد مصطفیٰ دی ہوئے گی تے رب سٹیج بنائے گا تے ساریاں واسطے امیر غریب دا فرق بھی نہیں ہوئے گا گناہگار تے جناب نیکوکار دا فرق بھی نہیں ہوئے گا
محبت دے سارے غلام حضور کو پیارے نے اللہ سارے نالی پیار کردہ ہے اور میرے کملی والے نے باقی ہو جائی کیتی ہے فرمایا عرض کیتی میرے اللہ نیک امتی تو لے لے گناہگار میں نو دے دے میں جانا تے گناہگار نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ حضور پاک رحمت تے ساری کائنات دی رحمت سبحان اللہ لیکن اللہ جانتا ہے سرکار دا ووٹ غریباں لے پاسے سمجھ آئی نا اور غریب ہی ہمیشہ حضور دیاں محفلہ منعقد کر دیں حضور دیاں محفلہ میں آن دیں ذکر کروان دے بھی ہیں ذکر کر دے بھی ہیں ذکر سن دے بھی ہیں اور اللہ انہا غلامات بے حد راضی ہیں ہون ساڑھی ذمہ داری یہ وے کہ اسی سرکار دا ذکر بھی کریے تے نبی پاک دی فکر نو بھی اپنائیے حضور دی فکر کیے حضور دی فکر نماز قرآن اللہ دا ذکر اللہ دے محبوب دا ذکر مخلوق خدا دی خدمت تسی خوش نصیب ہو کہ اے سونے سید دا دربار پڑے ہمسائے شامل ہے اور مسلمانوں جس قبرستان وچ کسے اللہ والے دا مزار ہوئے اتھے رب دی رحمتاں دا خاص حضور ہوندا ہے زندے بھی رحمت چن مردے بھی اللہ دی رحمت اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے میرے ٹوٹے پھوٹے لفظ اللہ قبول کرے میں اجازت چاہتا ہوں دوستانوں اللہ تعالیٰ اجر دے وے جڑے آئے جنہاں محفل بنائی ہے وما علینا الا